شان مکا نہیں، ادیب مو گئے، شان مکا نہیں، خطیب مو گئے، شان مکا نہیں۔ کتنے علماء کرام آئے اس دنیا دے اندر تے قیامت تک آندے رہن گے، نبی دی عظمت بیان کردے رہن گے۔ نارو کے دیو باسیو، نبی دی عظمت مکی، نبی دی عظمت نہیں مکی، نبی پاک دا شان نہیں مکاؤ۔ اس واسطے میں کہنا ہوں ساری عمر کراں ختم ہونیاں نہیں صفتاں سونے محمد دی شان دیاں، وضوحا مکھڑا ولیل زلفاں دسن صورتاں پاک قرآن دیاں۔ لوکی پتھر مارن او دعا دے وے، لوکی پتھر مارن او دعا دے وے، اے تے شاناں نے میری سرکار دیاں۔ نارو کی والے سارے پڑھو کلمہ تانگا رکھو مدینے نو جان دیاں۔ میرا ہادی میرا مرشد حسنین دا نانا ہے، میرا ہادی میرا مرشد حسنین دا نانا ہے۔ نوکر میرے مرشد دا ویکھو سارا زمانہ ہے۔ مل کے ذرا پیار نال نبی پاک دی نعت ذرا پڑھ لو تاکہ ایمان تازہ ہو جائے، اللہ راضی ہو جائے۔ میرا ہادی میرا مرشد مل کے حسنین دا، جنہ حسنین دے نانے دا کلمہ پڑھے آئی اللہ جان دا اپنی جان تو زیادہ محبت کر دے، انہاں ذرا پیار نہ لینا تاکہ مینوں پتہ لگے نبی پاک دی محبت کنی زیادہ ہے، کنی نام نبی پاک نال محبت کر دینے نارو کی والے اللہ جان دا ہے۔ میرا ہادی میرا مرشد مل کے حسنین دا نانا اے، نوکر میرے مرشد دا ویکھو سارا زمانہ اے، او دی گل نہ کرے جیڑا او دی گل بھی نہ کرے آجے، جیڑا ساڈے مرشد دی گل نہ کرے، ساڈے محبوب دی گل نہ کرے، ساڈے پیشوا امام مقتدا لیڈر تے قائد تے امام اعظم دی گل نہ کرے، ہاتھ کھڑا کر کے بولو ساڈا دے کوئی تعلق، ہاتھ کھڑا کر کے ذرا پیار نہ ساڈا دے کوئی تعلق، ساڈا دے کوئی تعلق نہیں۔ بھول جاواں ایڈی محبت نہ تسی اسلام دا جواب دیو۔ میں اس پنڈ چ بہت زیادہ محبت ملی، بہت زیادہ عزت ملی۔ اللہ پاک سب بزرگاں دا، بچیاں دا، نوجواناں دا آنا اپنے دربار چ قبول فرمائے۔ ہن مینوں تواڈے اسلام دے جواب نے دسنا ہے کہ تسی کنی دیر بیان سننا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ پاک صاحب دا بیٹھنا قبول فرمائے۔ الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ورفعنا لک ذکرک، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔
सारी उम्र करां ख़त्म होनियां नहीं सिफतां सोने मुहम्मद दी शान दियां। मुहद्दस मो गए शान मुका नहीं, मुकर्रर मो गए शान मुका नहीं, वाइज मो गए शान मुका नहीं, अदीब मो गए शान मुका नहीं, खतीब मो गए शान मुका नहीं। कितने उलमा कराम आए इस दुनिया दे अंदर ते क़यामत तक आउंदे रहणगे, नबी दी अजमत बयान करदे रहणगे। ना रोके दियो बासियो, नबी दी अजमत मुकी नबी दी अजमत नहीं मुकी, नबी पाक दा शान नहीं मुकाऊ। इस वास्ते मैं कहना हूं सारी उम्र करां खत्म होनियां नहीं सिफतां सोने मुहम्मद दी शान दियां। वज़ू